اور جنہ یاراں نو یار ایتھے ہے ہی کونی ایویں کہندے نے تیرے نال مران گے تیرے نال جیواں گے ایویں تاں نہیں نا میاں صاحب کہندے اور جڑے کہندے سی مران گے نال تیرے او جڑے کہندے سی مران گے نال تیرے اج او نویں بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن تیری دید تائیں اے بند کیتیاں انہاں وی باریاں نے اے چودھری صاحب دا انتظار کردے رہندے سن کدوں آن گے میں کم میں آیا ہاں چودھری صاحب نو ملنا میں اج سارے کہندے نے جلدی کر دے وہ اللہ جو انہاں وی بازیاں ہاریاں نے تے کہندے نے ساری دنیا اے جھوٹی محمد بخشا اور سچیاں اللہ رسول دیاں یاریاں نے اے ساری دنیا بے وفائی اے ساری دنیا غداری جنہ دی خاطر آخرت تباہ کر لین لگاویں میرا فلانے نال تعلق ہے میرا فلانے نال تعلق ہے میریاں باواں بڑیاں نے سارا کچھ تیرا مک جانا میں ایک وقت آنا میں اللہ اکبر تیرا کوئی بھی نہیں رہنا تینوں تیریاں لگ دیاں لانیاں نے پھڑ گئے تے قبر دے اندر رکھ دینا لیکن اللہ پاک میں پڑھ رہا سا اللہ انسان نو بنایا تے اللہ فرماندے نے میں آندیاں بھی بڑی عزت دیتی تے جاندیاں بھی جے یا مرضی بندہ ہوئے آندیاں کی منڈا جام پوے تے ہر کوئی آندہ ہے انہاں دا بچ منڈا ویکھن جانا ہے بڑے شوق نال ویندے نے آندے نو بھی شوق نال ویکھیا جاندا ہے اللہ فرماتے نے اوے اج بھی تیری ٹور بنا دیتی ساری عمر میریاں نافرمانیاں کیتیاں ہیں اج میں لوکاں دے دلاں وچ تیری اج بھی یہ رغبت پا دیتی ہے اب فوت ہو گیا وے تیرے سجن بھی تیرا منہ ایک دفعہ ویکھن گے تیرے دشمن بھی ویکھن گے پھر تینوں عزت عطا کر دیتی ہر کوئی تیرا منہ ویکھدے ہے مرد بھی ویکھدے نے حالانکہ بیبیاں نو کہا کہ غیر محرم دا منہ بیبیاں نہ ویکھن تے غیر محرم بیبی دا منہ بندے نہ ویکھن لیکن پھر بھی بیبیاں بندے ویکھی جاتے اللہ اکبر فرمایا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر دے اتے چلے گئے نا جدوں تے پہلا کیویں قبر جو مردہ دفن کرنا چاہیے میت نو ساری عمر ہو گئی کرنے ایک پاسے رکھنے چوکے دے وچ رکھ دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے سر داخل کرنا میں پہندہ والے جا کے پہلے سر داخل کرنا میں جدو انج کرو گے تے بالکل بڑا آرام نال تے سدھا تے سوکھا مردہ دفن ہوئے گا اللہ اکبر پھر فرمایا اور رکھ یاد قبر دیاں کندانوں اور رکھ یاد قبر دیاں کندانوں کر یاد کفن دیاں بندانوں اور چھڑ جانا زن فرزندانوں کو لا الہ الا اللہ او ویلا جانا پھر تیرے تے جدوں مٹی پان دا ٹائم آ گیا اپنے بھی مٹی پا رہنے بغانے بھی مٹی پا رہنے بک بھر کے مٹی پا رہنے اللہ اکبر دفن کر دیتا وے مولوی صاحب نے دعا کرا دیتی ہے اللہ اکبر تے او جڑے مٹی پان والے خوش نصیب نے جن نے جنازہ پڑھیا اللہ واسطے ساڈا تا اللہ واسطے معذرت نال کام ہی کونی رہا ہن ساڑیاں تاں بھاجیاں نے ساڑے تاں نیوندرے نے جا کے حاضری لوانی ہے واقف ہے تعلق والا ہے رشتہ دار ہے انہوں جا کے ملنا تے اپنا منہ وکھانا میں تیرے ابے مرے تے آیا ماں میرے مرے تے آ جا بھی دھیان نال تے غصہ نہ کریں ساڈے تے سارے خانہ ہی خراب ہویا پیا وے کدے زندگی چ اے جنازہ دس تو راہ پیا گزردا ہوویں تے کسے دا کوئی جنازہ ہووے اللہ دی قسم ہے زندگی چ ایک دفعہ انج دا پڑھ دیویں گا اللہ تیرے
تینوں جنت عطا کر دے گا۔ راہ لنگدے نہ تیرا اندر کو تعلق نہ واسطہ تو جنازہ سمجھ کے مسلمان بھائی دا بڑے ہی جائندہ نہ ہی جنازہ، تو دا جنازے دے بھی حلیے ہی بدل چھڑے نے، فوتگیاں دے حلیے بدل گئے نے۔ روٹی چنگی تو چنگی پکاندے نے، کہندے نے چودھریاں دا بابا مریا ہے، کوئی کھا کے دے نہ کھیا آگے کہ لہر نہ ٹکر نہیں چنگا دیتا۔ اللہ انتہا درجے دی تبدیلی، اللہ اکبر۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب مٹی جنازہ پڑھو ایک اود پہاڑ دا اللہ پاک ثواب عطا کرتے ہیں۔ مسلمان بھائی دا جنازہ پڑھے اللہ دی رضا واسطے۔ اود پہاڑ کڈا کو بلا کھوکھر والی مسجد جڑا احد پہاڑ 13 کلومیٹر اینوں تے 14-15 کلومیٹر جنوں اللہ تے اونچائی دا پتہ ہی کوئی نہیں۔ احد پہاڑ جنہ اللہ پاک اجر و ثواب عطا کر دے نے اللہ دی رضا واسطے کسے بھائی دا جنازہ پڑھ دے وے اللہ اکبر۔ پھر فرمایا جڑا مٹی پا دے انہوں 2 اود پہاڑ دے ثواب اللہ عطا کرے۔ میں آج ایک اور پہ گل پڑھ دا سا کہ قیامت والے دن ایک بندہ بڑا پریشان ہوئے گا، اتنا پریشان ہوئے گا کہ اندر کول نیکی کو نہیں ہوئے گی، نسے گا بھجے گا کی کراں کدھر نو جاں، دوڑا لا رہا ہے۔ عزیزو اقربا یاراں بیلیاں ساریاں نو ترلا ماردا یار کو مینوں کو نیکی دے دیو تے سارے آندے نے پراں اے پراں میں نہیں کہندا قرآن دے الفاظ نے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنیہ۔ سارے عزیزی سارے رشتہ دار اولاداں بھین برا کہن گے نہ بھئی نہ آپو اپنی پئی ہوئی ایسی تیرے کچھ نہیں کم آ سکتے، لا جواب ہو کے پریشان ہوئے گا۔ اللہ پھر فرمان گے او میرے بندیا کیوں پریشان ہے، تیری ایک نیکی میں سنبھال کے رکھی ہوئی ہے۔ آئے ہائے یا اللہ او کیڑی نیکی؟ فرمایا تیری ایک مٹھ مٹی دی میں رکھی ہوئی ہے، آ جاؤ ادھر تلن لگے نے او فرشتے ہو مٹی دی مٹھ پکڑ لو، ایک پلڑے وچ مٹی دی مٹھ رکھ دے وہ دوسرے پلڑے دے اندر دے سارے گناہ رکھتے وہ۔ اللہ فرمان دینے وہ ایک مٹی دی مٹھ وزنی ہو جائے گی، ان دی گناہ ہلکے ہو جان گے، اللہ پاک انہوں اس دا بدلہ جنت عطا کر دیں گے۔ یا اللہ مٹی دی مٹھ کیڑی سی؟ فرمایا جڑی میری رضا دی خاطر وہ قبر تے جا کے ایک مٹی مٹھ پائی سہی۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں جب پڑھتا سا نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے دی قبر تیار کردا ہے اللہ پاک ان دے 40 سال دے گناہ معاف فرما دیندے نے۔ میں پھر ناصر مجاہد دا پھر بخشیا ہی جائے گا جی اور کوئی نہ کوئی وعدہ کاٹا کرے، یہ بہت بڑا عمل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑا عمل ہے جڑا مسلمان بھائی دی قبر کٹنا تے محبت نال کٹنا تے اللہ دی رضا واسطے کٹنا۔ اللہ فرمایا جڑا ایک مٹی دی مٹھ نال اللہ پاک جنت عطا کر دے ایڈا رحیم، اور فرمایا جدو رکھ کے واپس آ گئے تے پھر آن والے آ گئے نے جنہ آگے پوچھنا ہے جڑا سی کہنے نا مر گیا بیچارہ چھٹ گیا دکھاں تو آگے پھسدا ہی پیا ادو بہتا اے تا کھ کنڈا بھی نہیں ان دے مقابلے چ جنوں تو بڑے وڈے دکھ سمجھی پھرنا ہون سانوں سارے نوں وڈے لگدے نے، لیکن اللہ دی قسم ان دے اشرے اشیر بھی نہیں، ساری دنیا دا سب تو وڈا دکھی بندہ ہوئے لیکن اتھوں دا نکا جا دکھ انہاں ساریاں دکھاں نالوں پارا جے۔ قرآن نے جو کہ لا یعذب عذابہ احد ولا یوثق وثاقہ احد، اللہ دے عذاب وغیرہ کسے دا عذاب نہیں، اللہ دے قید وغیرہ کسے دی قید نہیں۔ وہ آن کے کہندے نے مر ربو کا،
تیرا رب کون ہے؟ اٹھ اللہ دیا بندیا۔ تے نبی پاک نے فرمایا جڑا نیک بندہ وے اندے الدان گے بڑے خوبصورت لباس سے خوبصورت شکلاں والے فرشتے، تے نافرمان واسطے وڈیاں دنداں والے نیلیاں اکھاں والے فرشتے خوفناک چہریاں والے آن گے، تے خوش نصیب بندے نو نیک سالے آن گے بڑے آرام نہ رکھن گے، اٹھ کے بیٹھاں بندے اللہ دیا اللہ اکبر تے مر ربو کا تیرا رب کون ہے؟ او کہے گا ربی اللہ میرا رب اللہ وے۔ من نبی ہوگا تیرا نبی کون ہے؟ او کہے گا میرا نبی محمد